نبی پاک صلی اللہ علیہ وسلم تو بعد پوری امت تو پہلے اگر کوئی جنت اندر جائے گا تو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جانا۔ دیکھو نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک دن بیان کیا، آپ نے فرمایا کہ جیڑا بندہ اللہ پاک دے راستے اندر جوڑا خرچ کرے گا، یعنی مثلا دو پکھے جڑا اللہ دے راستے اندر مسجد اندر دے دے، مدرسے نو دو پکھے دے دے، یا پھر کسی نو دو سوٹ لے کے گفٹ دے دے، کوئی کسی چیز دا جوڑا اللہ دے راستے اندر خرچ کردہ انعام، امام الانبیاء نے فرمایا قیامت والے دن اس بندے نو جنت دے 8 دروازیاں بچوں آواز آئے گی، آجا ایس دروازے بچوں جنت اندر چلا جا، آجا ایس دروازے بچوں جنت اندر چلا جا۔ جدو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے بات سنیے نا، تے عرض کرنے لگے ذاک الذی لا توا علیہ، اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم، پھر دیو بندہ بڑے نصیباں والا، پھر دیو بندہ بڑا خوش نصیب ہے، پھر دیو بندہ انہوں کوئی خوف ہی نہیں ہوئے گا، کوئی خطرہ ہی نہیں ہوئے گا، کوئی پریشانی نہیں ہوئے گی، کوئی غم ہی نہیں ہوئے گا، کوئی ٹینشن ہی نہیں ہوئے گی، جنہوں جنت دے 8 دروازیاں دے وچوں آواز ملے گی، آؤ اس دروازے وچوں جنت اندر داخل ہو جاؤ، اس دروازے وچوں جنت اندر داخل ہو جاؤ۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر انی لارجو ان تکون منہم، اے ابو بکر میں امید کرنا تو بھی اونا لوگاں دے بچوں ہے جنہوں جنت دے 8 دروازیاں بچوں آواز آئے گی، ایس دروازے بچوں جنت اندر چلے جاؤ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو اے بات کہنا لارجو میں امید کرنا، اسے مانا یقین دا ہوئے گا کہ میں نو یقین ہے، اس بات دا پختہ یقین ہے کہ ابو بکر تینو جنت ہے ہر دروازے وچوں آواز آئے گی، ابو بکر اس دروازے وچوں داخل ہو جو، اس دروازے وچوں داخل ہو۔ اللہ ایک کون، اے یار غار نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ساتھی نے، اے آپ دے دوست نے، آپ دے سسر نے، آپ دے رفیق نے، اللہ اکبر، اور تو اونا دے ایمان تے جرا کرنا ہے، اونا دے ایمان تے ڈھاکہ ڈھارنا ہے، اونا تے کفر دے فتوے لانا ہے۔ اللہ دی قسم اگر کائنات اندر سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مومن نہیں، پھر کائنات اندر کوئی مومن ہو ہی نہیں سکتا۔ اگر سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جنت اندر نہیں جان گے، پھر کائنات وچوں کوئی جنت اندر جائے گا ہی نہیں۔ پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تے اونے جڑے تقوی اندر بھی ثابت ہو گئے، ایمان اندر بھی ثابت ہو پہلے، اور جنت اندر بھی ثابت ہو پہلے، نبی پاک صلی اللہ علیہ وسلم تو بعد پوری امت تو پہلے اگر کوئی جنت اندر جائے گا تو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جانا۔